جی السلام علیکم۔ محمد یعقوب ٹیکسلا پاکستان۔ علامہ اقبال ہوراں دی نظم ہدی اس دا پنجابی ترجمہ شعر وچ کیتا ہے۔ ترجمہ کرن دی تاریخ ہے 17 نومبر 2013۔ بند دے نال بند دا ترجمہ پیش کر رہے ہیں۔ ناقہء سیار من آہوئے تاتار من درہموں دینار من اندکو بشیار من دولت بیدار من تیز ترک گامزن منزل معدور نیست۔ میری ڈاچی پینڈے ماردی ہرنی جویں تاتار دی میرا پیسہ پائی پلڑا میری کاٹ بھی میرا مان بھی میرا لیک بن کے جاگنی بس ایک ذرا کو تو تیز تر ایک پاٹائیں کوئی نہیں لمیاں۔ دلکشو زیباستی شاہ دیرا ناستی روح کشے ہو راستی غیرت لیلاستی دختر سہراستی تیز ترک گامزن منزل معدور نیست۔ تو آپ اپنا حسن ہے ایک نار تو مٹیار تو پوراں تیرے تو چک دیاں لیلا تیرے تو سنگ دی پتری تو تتی ریت دی بس ایک ذرا کو تیز چل بس ایک ذرا کو تیز تر واٹاں ایک کوئی نہیں لمیاں۔ در تپش آفتاب غوطہ زنی در سراب ہم بے شب ماہتاب تند روی چون سحاب چشم تو نادیدہ خواب تیز ترک گامزن منزل معدور نیست۔ تو پانے لمبا لائیاں لے چولیاں دے وچ تاریاں راتاں نے چنوں چٹیاں تو اڈے جویں شہابیاں نینداں تو کتھے ڈٹھیاں بس ایک ذرا کو تیز تر واٹاں کوئی نہیں لمیاں۔ لکائے ابرے رواں کشتی بے بادباں مثل خضر راہ داں برتو سبک ہر گراں لخت دل سارباں تیز ترک گامزن منزل معدور نیست۔ تو بدلی وانگوں اڈدی جیں پیری بیڑی کھلے شو دی تو بدلی وانگوں اڈدی جویں بیڑی کھلے شو دی تینوں کیڑیاں راواں بھلیاں کی پار تیرے واسطے جندڑی تو ڈاچی وال دی بس ایک ذرا کو تیز تر واٹاں کوئی نہیں لمیاں۔ سوزے تو اندر زمام سازے تو اندر خرام بے خورش و تشنا کام بے سفر صبح و شام خستہ شوی از مقام تیز ترک گامزن منزل معدور نیست۔ تو مست نال مہار دے تیری چال آپے کنگرو نہیں دانا پانی نہ سہی دن رات پینڈے مار دی سگو ٹھاکی تے تھک دی بس ایک ذرا کو تیز تر واٹاں کوئی نہیں لمیاں۔ شام تو اندر جمن صبح تو اندر کرن ریگے درشت وطن پائے ترا یاسمن اے چو غزال ختن تیز ترک گامزن منزل معدور نیست۔ تیری شام شہر یمان وچ دن چڑھیا ریگستان وچ کچریتی میرے دیس دی تیرے پیراں لے جویں پھل نے جویں ہرنی چوکڑ مار دی بس ایک ذرا کو تیز تر واٹاں کوئی نہیں لمیاں۔ محض سفر پاکشید در پس تل آرمید صبح ز مشرق دمید جامع شب بردرید باد بیاباں وزید تیز ترک گامزن منزل معدور نیست۔ تک چن بھی تھک کے بہ گیا ٹبے دے اولے لے گیا تک چڑھدیوں فجراں پھٹیاں لیراں ہوئی چنی رات دی سنجاں وچ واواں ہلیاں بس ایک دزا کو تیز تر واٹاں کوئی نہیں لمیاں۔
نغمہ من دلکشا زیر و بمش جاں فضا قافلہ ہارا درا فتنہ زا فتنہ ربا فتنہ زا اے بحرم چہرہ سا تیز ترک گامزن منزل معدور نیست میرا گیت رمضاں پھولدا تیری چال وانگوں جھومدا جویں ٹل کھڑکے کوجدا ازمائش بھی آسائش بھی چل چلیے حرم شریف نو بس ایک ذرا کو تیز ڈور اے واٹاں کوئی نہیں لمیاں. شکریہ جی.